میں انہاں نوں دسا حضور نوں اتنے پتھر پیا اس جگہ، پھر حضور دا خون مبارک کتنی جگہ پیا گیا، جڑے اتنے چاولاں تے ایک دوسرے دے گریبان ناپ رہے ہوندے، انہاں نوں کی پتہ حضور نوں طائف وچ کتنے پتھر مارے لوگ۔ اج اس دین ور گل کرو لوگوں نوں 11,000 وولٹ دا کرنٹ لگدا ہے۔ او چھڈو جی مولوی صاحب، او میں آکھاں مولوی نوں تے چھڈ، دین مصطفیٰ نوں تے گلے لا نا۔